جی السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ اپنا نام دسیو۔ محمد اعظم۔ محمد اعظم صاحب، تسی ایہہ ماشاءاللہ کنک اپنے سانبھدے ہو پئے۔ جی۔ تے ول کنک ہو گئی ایتکی؟ جی جی، بہتر ہو گئی ہے۔ تے کوئی مطلب کہ جیہڑا نقصان نقصون تے کوئی نہیں ہویا؟ نہیں نہیں، کوئی نقصان نہیں ہویا جی۔ سوہنی کنک ہوئی ایتکی؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ تے کنک دا بھا کی نکلیا ایتکی؟ 2300-2400 روپیہ۔ 2300-2400 روپیہ؟ جی۔ من دا؟ جی جی۔ تے ایہہ تے لاگت وی نہیں پوری آندی اس طرح دے؟ جی، بہت نقصان ہویا ایتکی۔ اچھا، یعنی کہ بوائی ولوں نقصان ہویا ہے، اونج مطلب کہ فصل بچ گئی ہے؟ فصل بچ گئی ہے، بوائی ولوں نقصان ہے۔ تے اک اک کلے تے کنا کو خرچہ آ گیا تہاڈا؟ ایہہ اک کلے تے کرماں والے 30,000 روپیہ خرچہ آوندا ہے۔ اچھا، ٹھیک ہے۔ تے بالفرض مطلب ہے کہ 2300-2400 روپیہ گورنمنٹ مطلب کہ ریٹ کڈھیا جیہڑا، گورنمنٹ نے کڈھیا کہ اپنے طور تے ویچ رہے ہو؟ نہیں، ایہہ گورنمنٹ نے کڈھیا جی۔ اچھا، 2300-2400 روپے وچ ایہدے تہانوں کی بچنا یا پلیوں کنے پے رہے نیں؟ ایہہ نقصان ہی ہے نا جی۔ تقریباً کنے کو پلیوں پے رہے نیں، کس حساب نال؟ ایہہ جناب ہن ایہہ نچوڑ نہیں کڈھیا وی ایہناں دا۔ اچھا۔ آپ نہیں لایا، پر لے نقصان ہی ہے۔ ٹھیک ہے۔ شہراں دے وچ پیزے جیہڑے ایہہ دکاناں تے ویچدے نیں، جی، اوہ 3000 روپے دا تے خالی اک پیزا دیندے نیں، اوہ 1.5 پا بڑا ہویا تے ادھا کلو ہووے دا۔ جی جی۔ تے ایتھے اپنے 2300 روپے دا من کنک جیہڑی ہے، اوہ گورنمنٹ ریٹ کڈھ رہی ہے۔ کوئی اس بارے تسی کہنا چاہو؟ اوہ جناب، تے اوہ جیہڑا پیزا دیندے نیں 3000 دا، اوہ تیار کر کے دیندے نیں۔ اچھا۔ ایہنوں تیار کردیاں واسطے بڑا خرچہ پچھے۔ ٹھیک ہے۔ ایہنوں تیار کرن واسطے کنک نوں پچھے خرچہ ڈھیر اے۔ اوہ پیزا 3000 دا دینا اوہناں تے اوہ تیار کر کے دیندے نیں، تاں کھان دے لائق ہوندا اوہ۔ ٹھیک ہے، مطلب ہے کہ اوہ ہے تے اوہ وی آٹے دا ہی ہے نا، کنک دا ہی ہے نا۔ آٹا تیار ہے نا۔ ٹھیک ہے۔ ایہنوں جیویں جا کے پیہانا ہے، صاف کرانا ہے، گنھنا ہے، پکانا ہے، اوہدے تے خرچہ تھوڑا ہے۔ ٹھیک ہے۔ سبزی وی ہے۔ یعنی تسی ایتھے حمایت کردے پئے اوہناں دی، پیزے والے دی وی، تے کھاندے ہو تسی وی؟ نہیں نہیں، کھاندے نہیں، ایویں پر کرنا وی پیندی ہے نا۔ اچھا۔ تیار مال ہے۔ مطلب ہے کہ تسی کنک جیہڑی پیزے والے واسطے تیار کر رہے ہو، عام لوکاں واسطے نہیں۔ خوش رہو جی، وسدے رہو، اللہ تعالیٰ تہاڈے روزگار چ برکت پائے، تہاڈی کنک چ برکت دے۔ الحمدللہ۔